اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بقدر حسنہ وجمالہ، صلوا علیہ وآلہ۔ اج دا پہلا وی لاگ، پہلا ہی موضوع ہے تربیت۔ دیکھو، جس طرح اسیں لکھاں تے کروڑاں روپیہ لا دینے آں بچیاں دی تعلیم تے، ساڈے معاشرے دے وچ، بلکہ ہر سوسائٹی دے وچ، ہر سیولائزڈ تے آرگنائزڈ سوسائٹی دے وچ تعلیم و تربیت دو لفظ اکٹھے آندے نیں۔ لیکن بدقسمتی دے نال اسیں اپنی اوریجن دے وچ اگر دیکھیے تے اسیں تعلیم نوں تاں پکڑ لیا ہے، تعلیم نوں اسیں ہر طریقے نال بچیاں تک پہنچانے آں، ہر اعلیٰ تعلیم جتھے تک ساڈی رسائی ہوندی ہے، اسیں اوتھے تک بچیاں نوں تعلیم دلانے آں۔ لیکن تربیت دا فقدان جیہڑا ہے کہ اسیں پیسہ کمان دی دوڑ چ اینا اگے نکل چکے آں۔ اسیں فیشن، جدت تے ہر اوہ چیز حاصل کرن واسطے اینی کو دوڑ اپنا لئی ہے، اینی کو دوڑ لا لئی ہے کہ ساڈے بچیاں دی تربیت جیہڑی ہے اوہ پچھے رہ گئی ہے۔ خواتین نوں زیادہ خوبصورت نظر آن، زیادہ اچھا پہنن تے زیادہ ایڈمائرنگ تے چارمنگ نظر آن واسطے ہر اوہ کم جیہڑا ہے اوہناں نوں آسان لگدا ہے کہ جیہڑا پیسیاں دے ہوندے ہوئے، وسائل دے ہوندے ہوئے اوہ کر سکدی ہے۔ تے مرد حضرات وی اسے طرح سٹیٹس دے پچھے، دولت دے پچھے، جائیداد دی بڑھوتری دے پچھے، اپنا ناں سوسائٹی دے وچ، برادری چ اچا کڈھن واسطے اوہ ہر اوہ کوشش کردا ہے کہ جو اوہدے وس چ ہوندی ہے۔ لیکن ایہدے وچ بچیاں دی تربیت پچھے رہ جاندی ہے۔ اج کل کیونکہ شادی ویاہ توں بعد ساڈیاں جیہڑیاں بھیناں نیں، بچے نیں جیہڑے ساڈے، ایہناں دے وچ سب توں پہلی اک چیز آندی ہے کہ الگ گھر چ رہنا ہے، سیپریٹ رہنا ہے، جوائنٹ فیملی چ اسیں نہیں رہ سکدے۔ شادی دا مقصد ہے کہ تسیں الگ رہوو، الگ اپنی زندگی نوں اپنے انداز دے نال جیو۔ ایہہ عام ہے۔ تے جتھے اس گل دی اس حساب دے نال، یعنی اوہ گل توڑ نہیں چڑھدی، سوچاں دی ونڈ ہو جاندی ہے کہ مرد جیہڑا ہے یا لڑکا جیہڑا ہے اوہ اکٹھیاں رہنا یا جوائنٹ فیملی چ رہنا چاہ رہیا ہے یا والدین دے نال رہنا چاہ رہیا ہے، اوتھے کئی گھراں دی آپس چ نہیں نبھدی۔ اوہ سیپریشن تے موجودہ دور دے وچ جو طلاق دی ریشو ہے، اوہ اس حساب دے نال زیادہ ہے۔ جدوں اک نوجوان تے نو شادی شدہ جوڑا علیحدہ رہنا شروع کردا ہے، اوہدے وچ بزرگاں دا سایہ نہیں ہوندا کہ جیہڑے روک ٹوک کرن، دسن، تعلیم و تربیت دے نال نال اوہ پند و نصاحت وی کردے نیں، اوہ نصیحتاں کردے نیں کہ ایہہ کرو گے تے انج ہوئے گا، ایہہ کرو گے تے انج ہوئے گا، ایتھوں ساڈے کولوں پچھ لوو، دس کے جاؤ۔ بہت ساریاں نصیحتاں کردے نیں، جنہاں توں اج کل دی نوجوان نسل باغی نظر آندی ہے۔ تے ایہی اوہ فقدان ہے ساڈی سوسائٹی دے وچ، ایہی اوہ گیپ ہے، بزرگاں دا سر تے نہ ہونا، بزرگاں دا گھر دے وچ نہ ہونا، جیہدی وجہ دے نال جیہڑی ساڈی نویں آن والی نسل ہے، اوہنوں بزرگاں دے احترام دا پتہ ہی نہیں۔ ایہہ بہت اک کریٹیکل تے بڑا اک اہم پوائنٹ اسیں اپنی زندگی دے وچ مس کر جاندے آں کہ جیہدا سانوں اپنے آن والے بڑھاپے دے وچ سامنا کرنا پئے گا کہ جدوں بچیاں نے اوہ تربیت ویکھی ہی نہیں ہوئے گی، جدوں بچیاں نے اوہ حسن سلوک ویکھیا ہی نہیں ہوئے گا جو اسیں اپنے وڈیاں دے نال کردے آں، تے اوہ کس طریقے دے نال اس چیز نوں امپلیمنٹ کرن گے؟ تسیں بچیاں دے کول اوہ چیز آن ہی نہیں دتی کہ جیہدے نال اوہ اپنے بڑیاں دا، بزرگاں دا احترام کردے۔ جدوں اک چیز ساڈے بچے نہیں سکھن گے تے کل نوں اوہ اپنے بچیاں نوں کی ڈیلیور کرن گے؟ اک سوچ ہے۔ تربیت بہت ضروری ہے تعلیم دے نال نال۔ تسیں تعلیم دا بندوبست کر کے لکھاں کروڑاں روپے لا رہے ہو، لیکن سوچو کہ تسیں تربیت دے وی اونے ہی ذمہ دار ہو جنے کہ تعلیم دے۔ وکھ ہو جاؤ، علیحدہ رہوو، تہاڈا رائٹ ہے، لیکن بزرگاں دی اہمیت تے اپنی آن والی نسل نوں دسو کہ کل نوں تہاڈے ماں پیو نے وی بڈھیاں ہونا ہے، ایہناں نے وی دادا دادی بننا ہے۔ تے اوہ جیہڑی تیسری آن والی نسل ہوئے گی، اوہ بہت زیادہ ماڈرن تے فاسٹ ہوئے گی۔ تہاڈے بچیاں نے اگر اپنے پیرنٹس تے اوہناں دے گرینڈ فادرز، گرینڈ مدرز دا اوہ ادب و آداب نہیں دیکھیا ہوئے گا، تے اوہ اپنے بچیاں نوں ڈلیور نہیں کرن گے۔ تے اوہ تہاڈی جیہڑی تیسری نسل آئے گی، اوہ تہاڈا احترام، بلکہ تہانوں ریکگنائز ہی نہیں کرے گی۔ لمحہ فکریہ، اپنے بڑھاپے دا بندوبست اج ہی کرو۔ والسلام۔